فرمایا جدوں کسی نو دیکھو تسی کہ میرے کسی صحابی دے بارے ہو غلط زبان اختیار کر رہے تے فوراً بولو کی آکھو لعنت اللہ علی شرکم، تیرے شر دے ہوتی اللہ دی لعنت ہو. مصطفیٰ کریم نے فرمایا اپنے صحابہ دے بارے تے پھر کی فرمایا؟ فرمایا من سب اصحابی فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین. فرمایا جس بندے نے میرے صحابی نو برا بلا آکھیا، فرمایا اس بندے دے اس کرن دے اتے اللہ دی بھی لعنت، فرشتیاں دی بھی لعنت، سارے بندیاں دی بھی لعنت. نہیں تھے سبحان اللہ کہنا بندہ بولو سبحان اللہ. لعنت کدے دی ہو رہی ہے؟ اس دے کہ جن نے صحابی دے نال مٹھا لایا.